کو کم کرے گی۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وعدهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وحسن أولئك رفيقا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام ذی قدر علماء کرام، معززین شہر، دوستوں، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، اللہ رب العالمین نے دین دیاں چند گلاں باتاں بیان کرن اور سنن واسطے اپنے گھر دے اندر سانو مل بیٹھن دی توفیق نصیب فرمائی ہے. الحمدللہ. علم اور عمل، حسن بیان اور تقوی ہر لحاظ نال میرے تو بہت ہی بہتر اور افضل جلیل القدر حضرات علماء کرام قرآن و سنت دے جرے موتی تواڈے سامنے پیش فرما گئے ہیں. اللہ سارے حضرات علماء کرام دا بیان فرماونا اور تساں دوستاں دا سننا قبول فرماوے. بڑی طویل مدت ہو گئی ہے تواڈے اس پنڈ وچ مینوں حاضری دیندے ہوئے. کسی دی ضد، ذاتیات یا دشمنی نو سامنے رکھ کے بیان کرنا میرا مزاج نہیں. میں شروع دے اندر دعا کرن لگا کہ اللہ اپنی رضا واسطے بیان دی توفیق نصیب فرما.
اور جتنے تساں دوست احباب تشریف گھنائے ہو اللہ کریم اپنی رضا واسطے سارے احباب نو سنن دی توفیق نصیب فرمائے۔ چار گلاں میں عرض کرنیاں اور این سبق دا عنوان یہ کہ کیرے بندے نو جنت دے اندر رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دی سنگت نصیب ہو سی۔ جنت دا مل ونجنا بھی اللہ دا بہت بڑا احسان ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جرا سب تو آخری جنتی بندہ ہو سی اے جتنی بھی دنیا ہے این دنیا دے برابر اور این دنیا نالوں 7 گنا اس تو بھی زیادہ اللہ کریم آخری جنتی نو جنت دے اندر مقام عطا کرے سی۔ جنت دا مل وجنا بھی اللہ دا بہت بڑا احسان ہے تے ود جنت دے اندر تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی صحبت تے سنگت تے ساتھ مل وجنا اے بھی اللہ کریم دا اس نالوں بڑا احسان ہے۔ حدیث پاک بھی چاہے آپ صلی اللہ علیہ وسلم تے بھی فاقہ ہے تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے بھی فاقہ ہے۔ کئی دیواراں گزر چکیاں ہن جو حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دے حجرے وچ کوئی کھاون پیون دی شے نہیں، نہ جو ہے نہ کڑک ہے نہ روٹی ہے نہ کوئی پھل فروٹ۔ آپ صلی اللہ علیہ وسلم جو تشریف کھنا میں نا حضرت عائشہ دے حجرے کوئی کھاون دی شے ہوویا تا حضرت دے سامنے پیش کرے نا۔ کئی دیواراں اسی حالت دے اندر گزر گیا ہن۔ ان قرآن پاک دے الفاظ یہ ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اقول لکم عندی خزائن اللہ۔ سورۃ الانعام 7واں پارہ زیارت کرو سارے دوست۔ اے میں انگلی رکھی ہوئی ہے 3 شیاں اے جیاں دنیا وچ اپنی اکھیاں نال جنہ 3 چیزاں دا دیدار کرنا بھی عبادت ثواب ہے۔ جیڑا بندہ بار بار بیت اللہ شریف دا طواف نہیں کر سکدا، معذور بندہ ہے بیمار بندہ ہے، اگر وہ بندہ بیت اللہ شریف موکھیاں نال ویکھی رکھے اللہ نام اعمال وچ نیکیاں درج کرویندا رہندا۔ اپنے والدین نو عزت ادب دی نظر نال ویکھنا بھی ثواب ہے۔ تے نمبر 3 جویں قرآن پاک زبان نال پڑھنا ثواب ہے، جویں قرآن پاک کرنا نال سننا ثواب ہے، انیار اکھیاں نال قرآن دی زیارت کرنا بھی ثواب ہے۔ میں انگلی رکھی ہوئی ہے آیت نمبر 50 سورۃ الانعام۔ فرمایا کل اعلان فرما دے ہو میرے مٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم کہ لا اقول لکم عندی خزائن اللہ، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم میں دعویٰ نہ کرے دا جو اللہ دے خزانے میرے قبضے میں چین۔ اگر اللہ دے خزانے میرے قبضے بھی چوندے گھر دے اندر فاقے کدئی نہ ہونا، جرا اللہ دے خزانہ دا مالک ہوئے ان دے گھر دے اندر کدئی بھی فاقے نہیں ہو سکتے۔
کوئی دیوارا گزر گئیاں خارج کھاون پیون دی شے نہیں حدیث پاک وچ آئے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے وچ کہیں صحابی نے پنڈ دے دانے بھیج چھوڑے حدیث پاک وچ انہاں دی تعداد 9 یا 11 آئیے 9 کھجور دے دانے یا 11 کھجور دے دانے کہیں صحابی نے بھیج چھوڑے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے باوجود بھوک ہون دے فاقہ ہون دے باوجود کھجور دا ہک بھی دانا نہیں کھادا 9 دے 9 دانے یا 11 دے 11 دانے آپ صلی اللہ علیہ وسلم واسطے رکھ چھوڑے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم تشریف لے حسن ایک کھجور دے دانے میں آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پیش کرے سام اور میں سبق روک چھوڑے میری ماما بھیڑا نوں خارج وج کے حدیث پاک سنا نہیں جی ہوں سنا من لگا گھر والی اپنے خامد واسطے قربانی دے وے تے خدمت کرے تے آنکھاں منے تا کتنا اللہ دی بارگاہ وچ مائی تے عورت دا درجہ ہے پہلے اے سنو مدینہ طیبہ وچ مسلمان بیبیاں جمع ہویاں ایک مکان وچ آپس وچ آکھن لگیاں جتنے بھی نیک عمل ہن سارے دے سارے نیک عملاں دا ثواب مرد لے گئے اساں بیویاں دے حصے وچ کیڑی نیکی دے ثواب آئے نمبر 1 سادے مرد حضرات 5 ٹائم آپ صلی اللہ علیہ وسلم دے پچھو نماز پڑھتے مسجد نبوی وچ ایک نماز مسجد نبوی دے اندر بندہ پڑھے ایک 1000 نماز دا ثواب دوسری روایت ایک نماز بندہ مسجد نبوی شریف وچ پڑھے 5000 نمازاں دا ثواب تیسری روایت ایک نماز بندہ مسجد نبوی شریف وچ ادا کرے 50000 نمازاں دا ثواب ساری مسلمان بیویاں آکھن لگیاں سارے جتنے بھی مرد ابا ہوئے بھائی ہوئے پتر ہوئے چاچا تے ماما ہوئے اے 5 ٹائم جماعت نال نماز پڑھ دے آپ صلی اللہ علیہ وسلم دے پچھو مسجد نبوی وچ جماعت نال نماز پڑھو مسجد نبوی وچ 27 گنا زیادہ ثواب ایک نماز بندہ جماعت نال پڑھے 13.5 لاکھ نمازوں اللہ ثواب عطا کرے دے تے وقت آپ صلی اللہ علیہ وسلم دی امامت ایک بندہ نماز پڑھے رب کعبہ دی قسم میرا عقیدہ میرے اکابرین تے مشاہد عقیدہ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دے نال دی شان والا امام اللہ نہ بڑھایا ہے نہ قیامت توڑی بڑھاونا ہے مسلمان بیبیاں کھڑ گیاں ساری 5 ٹائم دی جماعت دی نماز دا ثواب سارے مرد لے گئے اساں بیبیاں دے حصے دے اندر کیا ثواب آیا اساں دا نمازاں پڑھدیاں ہیں اپنے گھراں وچ تے نمبر 2 سارے مرد حضرات جمعے دی نماز دا ثواب ملے گئے جمعے دی نماز دا ثواب دا 5 ٹائم دی جماعت دے ثواب نالوں زیادہ ہے تے نمبر 3 جتنے بھی سارے مرد حضرات جنازہ پڑھتے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دے پیچھے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جرا مسلمان بندہ کسی ایماندار دا جنازہ پڑھے اللہ کریم دی رضا واسطے اللہ جنازے پڑھن والے مسلمان نو ایک قرات دا ثواب عطا کرے دے تے جرا بندہ میت دفن ہون تک نال رہے اللہ اس نو 2 قرات دا ثواب عطا کرے دے صحابہ کرام عرض کی دی حضرت
مسلمان دا جنازہ پڑھو ایک قرات دا ثواب، دفن دونی نال رہو دو قرات دا ثواب۔ اے دسو حضرت قرات کی رشے ہے؟ حبیب کبریاء صلی اللہ علیہ وسلم فرمایا ایک قرات دا ثواب اللہ نے احد پہاڑ تو ہی وڈا بنایا ہے۔ بی بی آکھن لگیاں با جماعت 5 ٹائم دی نماز دا ثواب، نمبر 2 جمعے دا ثواب، نمبر 3 جنازے دا ثواب۔ اے سارا مرد لے گئے تے نمبر 4 سارے مرد عمرہ کر کے آمدن آپ صلی اللہ علیہ وسلم نال۔ نمبر 5 سارے مرد حج کر کے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے نال۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من حج فلم یرفث ولم یفسق رجع کیوم ولدت امہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا جرا بندہ اللہ دی رضا واسطے گیا ہے حج کرن دی ارادے نال ہر قسم دی نافرمانی تے گناہاں تو بچدا رہی ہے، بندہ دے حقوق دا بھی خیال رکھا سا، اللہ دے حق بھی ادا کردا رہی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے حاجی بندہ جس ویلے حج کر کے واپس آندا ہے ایویں گناہاں تو پاک ہوندا ہے ایویں جمدا بچہ گناہاں تو پاک ہوندا ہے۔ بیبیاں کھڑ لگیاں حج دا ثواب بھی مرد لے گئے تے نمبر 6 جتنے بھی سارے مردین اے جہاد دے سفر تے جانے انہیں آپ صلی اللہ علیہ وسلم نال۔ اے میرے سامنے 11واں پارہ سورت نام سورت التوبہ فرمایا ذالک بأنہم لا یصیبہم ظمأ ولا نصب ولا مخمصۃ فی سبیل اللہ۔ اے میں انگلی رکھی ہوئی حوالے دے اتے آیت نمبر 120 سورت التوبہ 11واں پارہ جہاد دے سفر وچ مجاہد نوں بھوک لگی ہے تاں اللہ نے کہ لکھوا چھوڑی، مجاہد بندے نوں پیاس لگی تاں بھی ثواب لکھا گیا ہے، مجاہد بندے نوں کنڈا پڑ گیا ہے تاں بھی نیکی لکھی گئی ہے۔ ولا یدعون موطئا مجاہد بندہ زمین تے جتنے قدم رکھے دے ہر قدم دے بدلے بھی اللہ نیکی لکھوا چھوڑے دے۔ ولا ینالون من عدو نیلا مجاہد بندہ دشمن اسلام تو ہتھیار کھسے دشمنان اسلام تو ہتھیار کھسنا نوی اللہ نے کی لکھوا چھوڑے دے۔ بیبیاں کھڑ لگیاں جہاد دا ثواب بھی سارے مرد لے گئے اور سارے ساتھی سر چاہو میری انگلیاں میں کھڑیاں 5 ٹائم جماعت دی نماز دا ثواب ایک، جمعے دا ثواب 2، جنازے دا ثواب 3، عمرے دا ثواب 4، حج دا ثواب 5، جہاد دا ثواب 6، سارے دے سارے نیک عملاں دا ثواب دا سارے مرد لے گئے۔ اساں بیبیاں دے حصے وچ کیڑا ثواب تے نیکی آئیے؟ ساری مدینہ طیبہ دیاں بیبیاں پریشان، آپ صلی اللہ علیہ وسلم نال گل کرنی چاہیے۔ کون گل کرے؟ ایک بی بی دا نام ہے بی بی اسماء انصاریہ رضی اللہ تعالیٰ عنہا، اس کو بھیجا گیا ہے ساری بیبیاں دی نمائندہ بن کے بی بی اسماء پہنچی آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دی عرض کر لگی حضرت اساں مسلمان بیبیاں دا پریشان ہے، سارے نیک عملاں دا ثواب سارے مرد لے گئے، نماز با جماعت دا ثواب، جمعے دا ثواب، جنازے دا ثواب، عمرے دا ثواب، حج دا ثواب، جہاد دا ثواب، اساں بیبیاں نو اے پریشانی ہے اساں عورتاں دے حصے وچ کیڑا ثواب دینے کی آئیے؟ رسالت امام صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی اسماء رضی اللہ تعالیٰ عنہا
میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا بن کے پیغام دے صدیہ چلے جیڑی مسلمان بی بی سبق آ گیا ہے جیڑی مسلمان بی بی اپنے خامد آنکھ منے تے نمبر 2 خامد دی خدمت کرے خامد آنکھ منن والی خامد دی خدمت کرن والی مسلمان بی بی نوں اللہ انہاں سارے نے کمال دا ثواب گھر بیٹھے عطا کر چھوڑے دے حدیث پاک دے اور لفظ سناواں قال النبی صلی اللہ علیہ وسلم المرأة اذا صلت خمسها وصامت شهرها واحسنت فرجها واطاعت مالها فلتدخل من أي أبواب الجنة شاءت او كما قال النبي صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جی مسلمان بی بی 5 ٹائم دی نماز پابندی نال پڑھی رکھے نمبر 2 رمضان شریف دے روزے بھی رکھے جا تے نمبر 3 اپنی عزت دی بھی حفاظت کرے جا تے نمبر 4 خامد آنکھ بھی منی رکھے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا نماز دی پابندی کرن والی روزہ دی پابندی کرن والی عزت دی حفاظت کرن والی خامد آنکھ بنن والی جنت دے 8 دروازاں وچوں جس وچ مرضیاں دی داخل ہو ونجے اور میں ایک مسئلہ درمیانی اور عرض کی تھی ونجا اول تو ساڈیاں ماواں بہناں نماز پڑھی نہیں جے پڑھی بھی ہے تو قبول نہیں ہوئی او کیویں قال النبی صلی اللہ علیہ وسلم رب قاسیات آریات مائلات ممیلات آپ نے فرمایا ایک وقت آمنا ہے میری امت دے اتے عورتاں کپڑے پا کے بھی بے لباس ہو سن میں بڑے محتاط لفظ بولے میں نے حیا آتا ہے کپڑے پا کے بے لباس اتنے تنگ کپڑے پاؤنے نونا پورا جسم میں جو نظر آتا پیا اسی اتنے بری کپڑے انہاں پاؤنے پورا جسم میں جو نظر آمن والا اسی سارے ساتھی نے سوچا ایمان نال آج وقت آ گئی ہے کہ نہیں اچھا نے سوچا یہ کوئی معمولی گناہ ہے تنگ کپڑے پا کے بری کپڑے پا کے جسم دکھاونا اور ادا کوئی معمولی گناہ تھا نہیں قال النبی صلی اللہ علیہ وسلم لا یجدن ریحہا وَإِنَّ رِيحَهَا لَيُوجَدُ مِن مَّسِيرَةِ قَضَا وَقَضَا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے باری کپڑے پا کے تنگ کپڑے پا کے جسم دکھاون والی عورتاں 500 سال دے سفر تو آمن والی جنت دی خوشبو تو بھی محروم راسن اور معاف کرائے سادہ کوئی گناہ نہیں جو اساں بازار جو باریک کپڑے خرید کے لے آنے ہیں کھاری جو ہاں اے پا یہ باریک کپڑے پاون والی عورت گناہگار ہے میں باریک کپڑے خرید کے آن دیتے لے پا میں برابر دا مجرم تھے گناہگار ہاں تو سا نراز ہو مر لگے ہو بٹھا لے گئے مسئلے کوڑے ہو گئے میں تو خیر خواہ توڑا بھائیاں ہم درد ہاں عورت دے جسم دے کپڑے باریک جسم نظر آندا پیس سر دے دوپٹہ باریک ہے سر دے وال نظر آندے پین عورت نماز پڑھے نماز نہیں ہوندی نمبر 2 عورت نے ناخن پالش لئی ہوئی ہے وضو کرے وضو نہیں ہوندا غسل کرے غسل نہیں ہوندا ہونٹاں دے سرخی لئی ہوئی ہے اسی حالت یہ وضو کرے وضو نہیں ہوتا غسل کرے غسل نہیں ہوتا سرخی نال تہجد مہندی ہونٹاں دے اتے پانی نہیں پہنچتا ہونٹاں تک نہ وضو ہوئے نہ غسل ہوئے
ناخن پالش لاون والی عورت دا جسم نہ پا کے قرآن پاک نو ہاتھ بھی لاون دی اجازت نہیں. ناخن پالش لاون والی بی بی دا جسم نہ پا کے قرآن دی تلاوت کرن دی بھی اجازت نہیں. ناخن پالش لاون والی عورت دا جسم نہ پا کے فوت ہو گئی ہے. محلے دی بیبیاں جمع ہویاں غسل لیون واسطے. موت تو بعد اس نو غسل دیتا گیا ہے. ناخن پالش لگی ہوئی اس جسم پاک نہیں ہویا. نہ پاک جسم دا جنازہ پڑھنا بھی جائز نہیں. معمولی مسئلہ ہے. اصل ناخن پالی ملک کھن کے آنے بازاری جہاں ایلا المیہ ہے. ساریا ماما بھیڑا یہ دین نہیں سکھا. اسا مسلمان مردہ ہی دین نہیں سکھا. تے یہ بھی مسئلہ سنا ہے میری ماما بھیڑا نو سنا بنائے. آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی گھر والی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عرض کی دی حضرت جس ویلے تواڈے کول جبریل فرشتہ آوے تو سام مینوں اطلاع ضرور کرنی ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ٹھیک. جس ویلے جبریل فرشتہ آیا میں تینوں اطلاع ضرور کرساں. اللہ کریم دی قدرت چند دن گزرے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جبریل فرشتہ میرے کو آیا کھلوتا ہی. 16واں پارہ سورت دنا سورت مریم. فرمایا وما نتنزل الا بامر ربک. یہ حوالہ ہے آیت نمبر 64. جتنے تک اللہ کریم دا حکم نہ ہوئے فرشتے زمین تے نہیں آ سکتے. جبریل آم دی خدمت دے اندر آئے اللہ دے حکم نال. حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ کی دی حضرت جبریل آیا کھلوتے جی آیا کھلوتے. بی بی خدیجہ کی دی اللہ دے محبوب تو ساپڑا سر مبارک میری چھولی دے اندر رکھو چاہ دے لیٹ جاؤ. بیٹا آرام کرو نا مہربانی کرو. میری توجہ خراب ہوگی مہربانی کرو. اپنی گھر والی ہے. آپ صلی اللہ علیہ وسلم سر مبارک حضرت خدیجہ رضی اللہ تعالی جھولی وچ رکھے لیٹ گئے. ساتھ میرے دیکھنا ہے تلے نہیں دیکھنا. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نے سر تو دوپٹہ اتار چھوڑا. کیا آخر ہے دوپٹے نو اپنی بولی اپنی بولی میں سکھا اتلا یہ تائی نمر لفظ میٹھا نہ سکھایا. دوپٹہ دے سر دی چادر لہا چھوڑی. سر دے وال نظر آون لگ گئے. عرض کرن لگیاں حضرت میں سر دا اتلا تے چادر دے بوچھن تے دوپٹہ اتار چھوڑے. سر دے وال نظر آندے پین. اے دسو جبریل فرشتہ کھلوتے یا واپس چلا گیا؟ اور رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جبریل واپس چلا گئی. حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے دوبارہ چادر تے اتلا سر دے اتے رکھ کے سر دے وال کجے جبریل واپس ول آیا. آگ کرن لگیا حضرت اپنے سر دے والوں میں کپڑے نال کج چھوڑے. جبریل واپس آیا یا نہیں آیا؟ آپ نے فرمایا جبریل واپس آ گئی. بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کی حضرت اے واقعی رحمت اللہ فرشتہ جبریل ہے. اگر شیطان ہوگا تو کھلوتا رہیا. کیوں؟
جس ویلے عورت دے سر تو اتلا تے تو پٹا اتر ونجے اتھا رحمت دے فرشتے نہیں کھلوندے ہوندے ساڈیاں ماواں بہناں دے جسم تو برکے اتر گئے سر تو اتلے تے چادراں اتر گئیاں سارے گھر دے اندر اللہ دی رحمت کیویں آوے تے بھی قرآن پاک دا حوالہ سنے 18واں پارہ سورۃ دا نام سورۃ النور فرمایا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ میں انگلی رکھی ہوئی ہے سارے ساتھی غور نال سنیں اپنے گھر وچ ابا ہے بھائی ہے پتر ہے چاچا تے ماما ہے شریعت دے اندر نہ تو پردہ بھی نہیں انہاں تو پردہ نہیں ہو رہا تھا اللہ فرماتے مسلمان بی بی اپنے بیڑے تے اپنی چار دیواری وچ اپنے گھر دے اندر وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ اپنے چاچے دے مامے ابے دے پتر دے بھائی دے ہونے اپنے سرارے اتلے تے چادر نال اپنے سینے نو کج کے رکھ یہ تا گھر دا مسئلہ ہے ساڈیاں ماواں بہناں کڑک دا لہو کرن گئیاں تے سر دے دوپٹے نو انہیں مروڑ کے تے پچھو جا سٹا میں نو طریقہ تو نہیں آتا میں تو شہری بندہ میں کچھ نیڑے لگ گیا کچھ نیڑے لگ گیا ہاتھ تک رو اللہ لوگ سارے لکھتے رہتے اور میں نے طریقہ پورا نہیں آتا جو ان چکرے دیا ہائے اللہ فرمائے گھر دے اندر سینہ کر کے رکھ اے باہر نکلی ہے لو کن واسطے تے اپنی اتلا تے چادر نو مروڑ کے تے کن دے پیچھے چا سکتا ہے اللہ دی رحمت کی میں آسی آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جی مسلمان بی بی 5 ٹائم دی نماز پابندی نال پڑھے ہی رمضان شریف دے روزے رکھے دو احسنت فرجہ اپنی عزت دی حفاظت کرے تے نمبر 4 خامدہ کھمنے آپ نے فرمایا جنت 8 دروازہ وچوں کوئی پابندی نہیں جس دروازے وچوں مرضیاں دی جنت داخل ہو جاوے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا میں سبق شروع کیتا ہے 9 کھجور دے دانے یا 11 کھجور دے دانے حدیث پاک دے اندر 9 یا 11 دا لفظ آیا ہے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے بکھائی فاقہ ہائی ایک دانہ بھی بچوں نہیں کھادا عام صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پیش کرساں اللہ دی قدرت ایمیں اللہ دا قدرت حبیب کبریا صلی اللہ علیہ وسلم تشریف نے حضرت عائشہ دے حجرے وچ پہلے آپ کوئی نہ حجرے چ جاگو تو صحیح پہلے کوئی نہ بعد وچ ہے مسئلہ سمجھ آ گیا آپ صلی اللہ علیہ وسلم دا خاتم النبیین ہونا برحق شفیع المذنبین ہونا برحق رحمت للعالمین ہونا برحق امام المرسلین ہونا برحق لیکن ہر جہاں تے موجود ہونا صرف اللہ کریم دا حق 28واں پارہ سورۃ دنا سورۃ المجادلہ فرمایا الم تر ان اللہ یعلم ما فی السماوات وما فی الارض ما یکون من نجوا ثلاثۃ الا هو رابعهم آیت نمبر 7 سورۃ المجادلہ 28واں پارہ
فرمایا سنن والے بندے تے غور نہیں کیتا آسمانہ وچ زمین وچ جتنی مخلوق ہے ادا حال جانن والا صرف اللہ ہے ترے بندے مشورہ کریں دے پین چوتھا اللہ بھی نالے تے مشورہ کرنے بندے پانیوں من اللہ و سادسہم چھیمہ اللہ انہ دے نالے ولادنا من ذالک ولا قصر اللہ وماہم اینما کانون بندے تھوڑے ہن یا زیادہ ہن جیڑی جگہ تے بھی ہن اللہ انہ دے نالے خواجہ غلام فرید صاحب رحمت اللہ علیہ کوڑ مٹھن والے اپنی سیر کی دے اندر فرما گئے ہکے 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 ایک قل هو اللہ احد ہکے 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 ایک دی ہر دم سکے ایک دے ہر جھا وچ ڈیرے ایک دے ہر جھا وچ ڈیرے کیا اچ ہے کیا چھک ہے جیرا ایک نو دو کر جانے او کافر تے مشرک ہے خواجہ غلام فرید سے فرما گیا رحمت اللہ علیہ میں سندھ آدھیاں جاندیاں انہوں دے قریب تو گزردہ اسا ایک واری دربار دے اندر پہنچے انہوں دی قبر دے نال بھی یہ مصر لکھے کھلوتے ہیں ان لوگا لکھتا چھوڑے انہوں دی شہری علی مصرے پر سمجھے نہیں اور سارے ساتھی بیدار و اللہ دنا اچھا نوڑا ہے ایمان دے جذبے نال محبت ثواب دی نیت نال ہر جگہ تے حاضر ناظر دے موجود صرف کونے یہ میرا فیصلہ ہے قرآن دا یہ کھولے آپ صلی اللہ علیہ وسلم پہلے کوئی نہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے وچ باپ دے اندر پہنچے صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ نے سارے کھجور دے دونے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پیش کیتے ان کئی دن دا فاقہ ہوئے کھاون پیون دی کوئی شے نہ ملی ہوئے ایک روٹی دا لقمہ بھی بندے دے پیڑ دے اندر نہ گیا ہوئے اتھے نہ ہو یا یاراں کھجور دے دانے کے جگہ رکھ سکتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم نے 9 یا 11 کھجور دے دانے کھا چھوڑے اور میں سبق روک چھوڑے جھگڑا ختم ہو گیا 18واں پارہ سورۃ نام سورۃ الفرقان وقالوا ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق یہ حوالہ ہے زیارت کرو سارے بھائی اے آیت نمبر 7 سورۃ الفرقان 18واں پارہ آمنہ بلال صلی اللہ علیہ وسلم دے دشمنہ کھن لگے اسائنوں سچا نبی نے منے دے کیوں یا کل الطعام کھانا کیوں کھاوے یہ کھانا کھانا تو پاک ہوئے آتا سچا نبی من گھنوا آپ صلی اللہ علیہ وسلم دا دل دکھی ہویا اللہ میں کھانا کھانا گلا کرے دن جو سچا پیغمبر نہیں رب العالمین دلا رہے کتاب اے میرے سامنے 23 پارہ تے سورۃ نا سورۃ صاد فرمایا اس بن والا ما یکون اے میں انگلی رکھی ہوئی سورۃ صاد تے 23واں پارہ آیت نمبر 17 میرے حبیب صلی اللہ علیہ وسلم دشمن جنیاں گلا کرے دے پین خیال کرے صبر تو کم لگنا ہے جوان تو علی ذمہ نہیں ملا عام جوان
اللہ یہ گلاں کرے دے پین کھانا کیوں کھاندا ہے؟ اللہ فرمایا جواب وما ارسلنا قبلک من المرسلین الا انہم لیاکلون الطعام ویمشون فی الاسواق. یہ حوالہ ہے آیت نمبر 20 سورۃ الفرقان 18واں پارہ 18ویں پارے دی آخری آیت ہے. آپ صلی اللہ علیہ وسلم تو پہلے میں اللہ نے جتنے بھی پیغمبر بھیجے سارے دے سارے کھانا بھی کھانے ہن، بازار دے اندر ٹر پھر کے کاروبار بھی کرے ہن. قرآن پاک نال مسئلہ سمجھ آیا. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم بھی کھانا کھاون والے، سارے انبیاء کرام بھی کھانا کھاون والے، تے جہندی ذات نور ہوے او کھانا نہیں کھاندا ہوندا. جھگڑے ختم. آپ صلی اللہ علیہ وسلم بشر دے انسان، لیکن اعلیٰ بشر، افضل بشر، اولا بشر. آپ صلی اللہ علیہ وسلم دے نال دا شان والا بشر اللہ نہ بنایا ہے نہ قیامت تو نہیں بناونا ہے. سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، جیسے منہ سے بولتا قرآن وہ تقریر ہے. سوچتی ہے دل میں دنیا مصطفیٰ کو دیکھ کر کیسا ہوگا وہ مصور جس کی یہ تصویر ہے. آپ صلی اللہ علیہ وسلم کھجوراں کھا چھوڑیاں، سبق بھول تو نہیں گیا؟ آنا تو کرو 9 یا 11. میرے بھی کہہ ساتھی کھجوراں جس ویلے ختم ہو گئیاں، آپ صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا اے رس تیں بھی کھجوراں چکھیاں ہن یا کوئی نہ، تیں بھی کھجوراں کھادیاں ہن یا کوئی نہ. حضرت عائشہ رضی اللہ تعالی جواب دیتا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم میں حضرت عائشہ اللہ دی رضا تے راضیاں. عجیب جواب ہے. ہاں اے مسئلہ بھی حل ہو گیا. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ تے آپ نے سوال کیتے تیری کھجوراں چکھیاں ہن کہ نہیں، تیری کھجوراں کھادیاں ہن کہ نہیں. دوستو آپ صلی اللہ علیہ وسلم دی شان تے مقام برحق، رتبہ تے درجہ برحق، ختم نبوت والا منصب تے شان برحق، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ہونا برحق، لیکن دل دا حال جاننا تے عالم الغیب ہونا صرف اللہ کریم دا حق. جرا عالم الغیب ہوئے او تحقیقہ نہیں کرے نہ ہوگا. یہ میرے سامنے 28 پارہ تے سورت دا نام سورت التغابن رب العالمین دلارب کتاب میں کھولی ہوئی ہے. فرمایا یعلم ما فی السماوات والارض ویعلم ما تسرون وما تعلنون انہ واللہ علیم بذات الصدور. آیت نمبر 4 28 پارہ سورت تغابن. فرمایا آسمان وچ زمین وچ جتنی مخلوق ہے او دا علم رکھن والا صرف اللہ ہے. جو تساں ظاہر کریں دے ہو جانن والا صرف اللہ ہے. جو شے چھپا رہے ہو جانن والا صرف اللہ ہے. اللہ کا دلاں تے سینہ دے راز جانن والی ذات ہے. 7واں پارہ سورت دا نام سورت الانام
یہ میرے سامنے سورۃ الانعام کھلی ہوئی ہے 7واں پارہ. فرمایا وَعِندَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ. آیت نمبر 59 سورۃ الانعام 7واں پارہ. غیب دیاں چابیاں صرف اللہ ہی دے کول ہن. غیب دی چابیاں بھی اللہ تو بغیر کوئی نہیں جاندا. ثواب دی نیت نال سارے لوگ اللہ دا نام اچا اچا عالم الغیب سے رکاونے اللہ. اچا اچا محبت نال عالم الغیب سے رکاونے اللہ. آپ صلی اللہ علیہ وسلم پوچھ دے پین حضرت عائشہ تینی کھجوراں کھادین کے نہیں. سبق حضرت میں اللہ دی رضا ہوتے راضیاں. آپ صلی اللہ علیہ وسلم سمجھ گئے حضرت عائشہ نے کوئی کھجور نہیں کھادی. سارا دیاں ساریاں کھجوراں جتنیاں بھی ہن پیاں میرے سامنے پیش کیتیاں. آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے ہاتھ اٹھائیں تے اللہ دی بارگاہ وچ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ واسطے دعائیں شروع کر دیتیاں. قربان مہینہ منگدا او پیے اور کرے منگدا او پیے جس تو زیادہ چنگا منگڑ دا والی کے نو نہیں آندا تے منگدا اس تو پیے دیون دا جس تو زیادہ چنگا والی کسے نو نہیں آندا. سبحان اللہ. آپ صلی اللہ علیہ وسلم نے ہاتھ اٹھائے ہوئے اور رب العالمین دی بارگاہ وچ بس سارا گرا قصور دے غلطی ہے یا دعوت شروع ہوئی ہے. رئیس المفسرین سند المحدثین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ تم چلدی آج تک سارے کافرین نبیو مشن سارے کافرین دیویا دعوت ہاتھ بڑھاون والا اللہ ہے تو ہاتھ پھیلاون دلے بھی صرف اللہ ہے. آپ نے ہاتھ اٹھائے دعا شروع کی تھی. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نہ بول پئی اللہ دے محبوب تسا میرے واسطے دعا کرن لگے ہو اللہ دی بارگاہ وچ اے بھی دعا فرماؤ جا اللہ جنت وچ میں حضرت عائشہ نو تہاڈی بیوی چ بناوے. واہ سبق آ گیا. یتیم مکہ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ جنت وچ میری بیوی بن کے رہنا چاہنی جنت وچ میرے کٹھے رہنا چاہنی تا 4 کام کرنے پوسن. نمبر 1 زاہدہ بنون. کیا مطلب؟ اپنے دل وچ دنیا دی محبت نہیں رکھنی دولت مال دا پیار نہیں رکھنا جائیداد زمینہ دا پیار نہیں رکھنا خزانے دا پیار نہیں رکھنا. اپنے دل نو دنیا دی محبت تو پاک رکھنا تیرا کم ہے. جنت وچ حضرت عائشہ نو میں آمنہ دلال دے نال کٹھے کرنا رب العالمین دا کم ہے. سارے دل دنیا دی محبت نال بھرے کھلوتے ہیں. قال النبی صلی اللہ علیہ وسلم یقول العبد مالی مالی وَإِنَّمَا لَهُ مِن مَالِهِ ثَلَاث. آپ نے فرمایا بندہ دعویٰ کرے دے اے زمین بھی میری ہے اے جداد بھی میری ہے اے دکانہ بھی میری ہیں کوٹھی میری ہے. آپ نے فرمایا نانا بندے دے آپڑے 3 مال ہن. نمبر 1 ماں کا نفافنا بندہ جو کچھ کھا گیا پی گیا
ہضم کر گیا اے اپنا مالے او لابے صف ابلا جسم دے بندہ کپڑا پا کے ہنڈا گیا اے بندے دا اپنا مالے نمبر 3 ہوا تا فغتنا نمبر 3 اپنی زندگی وچ اپنے ہتھاں نال اللہ دے رستے تے بندہ جو کچھ خرچ کر گیا اے بندے دا اپنا مال ہے کھاونا ہک جسم تے پاونا تو اللہ دے رستے تے دینا 3 ما سوا ذالک فہو صاحب و تارکہ للناس آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کھاون تے پاون تے اللہ دے رستے تے لاون تو علاوہ جتنا بھی مال ہے اے بندے دا مال نہیں وارثاں دا مال ہے آؤ ہوں تو حدیث پاک دوستاں سناواں سانو تا دنیا یاد ہے پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑھی کیتی ہوئی چٹی مسجد وچ کدی پیر نہ پاویں نوی قبر اندھاری ڈٹھی مال یتیم دا ایویں کھاویں جویں لگے ترکاری مٹھی حافظ یارا پتہ اس ویلے چلسی جس ویلے منہ تے آسیا مٹی آپ صلی اللہ علیہ وسلم فرمائے پچھلے امتاں وچ 2 بندے ہن زمین دے ٹکڑے تے انہاں دا جھگڑا ہو گیا چھوٹا جتنا زمین دا ٹکڑا ساری بولی چند مرلے زمین 2-4 مرلے ایک بندہ کھانا گا زمین دا ٹکڑا میں دے دوسرے بندے نے آکھا نہیں مالک میں جھگڑا ختم نہیں پیوں گا محبوب کبریا صلی اللہ علیہ وسلم فرمے دن جیڑے زمین دے ٹکڑے تے انہوں دا جھگڑا آئی ناری کچی دیوار آئی کچی قد آئی اللہ کریم نے کچی دیوار دی کچی اٹ نو بلوا دیتا منو ساتھی سارے نے سوچا زمین گواہ پڑ ونجے اللہ نال یقین دا اظہار تھی وجے کچی اٹ دیوار دی بول پئی اللہ بلوا سکدے یا نہیں بلوا سکدا قرآن پاک دے لفظ فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون آیت نمبر 82 سورۃ یاسین اللہ کریم کسے کام دا ارادہ کرے چا اللہ فرمیندے ہو جا اے کون ہو جا سادے سمجھاون واسطے فرمایا اللہ نو کن آکھن دی کوئی ضرورت نہیں اللہ ارادہ کرے دے کم ہو جاندے اٹ بول پئی اٹ وچوں آواز آئیے زمین دے ٹکڑے دے جھگڑا کر والے ہو ذرا میرے تو پوچھو نا میں کون یہ حدیث پاک ہے یہ کون ہے تو کچی اٹ ہے دونوں بندہ نو جھگڑا بھول گیا اٹا دے پاسے غور کیتا نے اٹ بھی جو آواز آئی ہے میں دنیا دا بادشاہ ہم میں دنیا دے بادشاہی کی دی آئی جس ویلے میرے تے موت آئی وارثاں مینوں زمین دے اندر قبر ہی دفن کر چھوڑا دفن ہون تو بعد مدتاں گزر گئیاں میرا سارا جسم مٹی نال مٹی ہو گیا زرے بن گئے جان پہچانی نہ رہی بڑی مدت تو بعد ایک برتن بناون والا بندہ آیا اس نے مٹی پٹی ہے برتن مٹی دے بناونے آس جس ویلے مٹی پڑ کے جاون لگے میرے جسم دے ذرے بھی نال مٹی دے چلے گئے اس برتن بنائے میں بھی برتن دے اندر شامل ہو گیا
1000 سال گزر گیا. حدیث پاکی 1000 سال دے لفظ ہے. اتنی لمبی مدت گزرن تو بعد برتن پرانا ہو گیا، ٹکڑے ٹکڑے ہو گیا، ذرا ذرا تیرے تیرے دے ہو گیا. اس برتن دے ذرے تے ٹھیکریاں نو پھبریاں نو سٹ دتا گیا. 1000 سال ہور گزر گیا. 2000 سال گزرے. اٹا بناون والا بندہ آیا. اس نے مٹی پٹی ہے، اٹا بناونا چاہتا ہے. جس ویلے مٹی پٹ کے نال لے گیا اٹا بناون والا، میرے جسم دے ذرے بھی نال چلے گئے. اس اٹا بنایا میرے ذرے بھی اٹ دے اندر رل گئے. مدتاں گزر گئیاں. اس کتھ دے اندر اٹ بن کے میں لگا ہویا. زمین دے ٹکڑے تے جھگڑا کرنے والے ہو، اے دسو میں اتنا بڑا بادشاہ کیڑی دنیا دی شے نال لے گیا جو تساں زمین دا ٹکڑا نال لے جا سو. آپ صلی اللہ علیہ وسلم فرماندے کچی اٹ دی نصیحت سن کے دونوں بندوں نے جھگڑا چھوڑ دیتا. ہم نے فرمایا حضرت عائشہ رضی اللہ عنہ جنت کی میرے نال رہنا چاہنی تو دنیا دی محبت دل وچ نہ رکھیں. قرآن پاک دے لفظ اے میرے سامنے 15واں پارہ تے سورت دا نام سورت الکہف. اے میں سورت الکہف کھولی ہوئی ہے اور رب العالمین دی لا ریب کتاب اللہ تجھے سمجھاون دیندا سو قربان ونجا. رب العالمین فرمائیں لقد جئتمونا کما خلقناکم اول مرہ بل زعمتم ان لن نجعل لکم موعدا. اے آیت نمبر 48. جی میں اللہ نے پہلے دن تو پیدا کرنا ہے، اسی حالت نال میں اللہ نے زندہ کر کے اٹھاونا ہے. 7واں پارہ سورت دنا سورت الانام فرمایا والا قد جئتمونا فرادا کما خلقناکم اول مرہ وترکتم ما خولناکم وراء ظہورکم. آیت نمبر 94 میں انگلی رکھی ہوئی ہے. 7واں پارہ. بچہ پیدا ہوندے دنیا وچ ملک صاحب، خان صاحب، چودھری صاحب، بادشاہ سلامت، بڑا وڈیرا، بڑا سردار، لیکن گھر بھی جس ویلے بچہ پیدا ہویا اللہ فرمے دے ہر پیدا ہونے والے بچے دے دونوں ہاتھ دنیا تے پیسے تے مال تو خالی ہوندن. انسان دنیا تے آیا کمیاں خالی، جسم تے کپڑے نہیں، سر تے پگڑی نہیں، پیر جتی نہیں. اسی حالت نال اللہ کریم نے اٹھاونا ہے. اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے. سکندر جب چلا دنیا سے دونوں ہاتھ خالی تھے. موت تو بعد کھڑیاں بھی ورثہ اتار لمڑیاں، بوسکی دے کپڑے بھی اتار لمڑیں، خسے تلے آلے جتیاں بھی قیمتی اتار لمڑیاں، مائے لگی ہویاں کلف لگی ہویاں پگڑیاں بھی اتار لمڑیاں. اللہ اللہ بیلی سجن ٹرے میں دے سونے مکھ تے پردائیں خاتمیاں. آنکھوں کھولے نہیں، منہ بولے نہیں، پیروں ننگے تے خالی ہاتمیاں. راجے راجے ویکھو منہ سجنا دا، راجے راجے ویکھو منہ سجنا دا. ایو بینا نوال سیابت میاں، غلام فقیرہ موئے ولدے نہیں واپس نہیں آدے. غلام فقیرہ موئے ولدے نہیں توڑے اکھیاں رو من رت میاں. خالی ہاتھ. تے جس ویلے دن قیامت دے بندے نے اٹھی بنائے
اللہ فرمایا ترکتم ما خولناکم وراء ظہورکم، میں اللہ تو جتنیاں نعمتاں دیتیاں ہن ساریاں کن پیچھو دنیا دے اندر چھوڑ کے آئے ہو۔ دنیا کیڑی شے ہے؟ ہائے ہائے، مال مال مال، پیسہ پیسہ، دنیا جائیداد، کرے دے دنیا تو بندہ ٹر گیا۔ اے جیب لگا ہے میرا، اس پاسے جیب ہے، اللہ دی قسم کفن دا کوئی جیب نہیں ہوتا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا، تو جو میں نو آکھن لگی دعا کرو اللہ میں نو جنتی تیری بیوی بناوے، 4 کم کرے۔ نمبر 1، دنیا دی محبت دل دے اندر نہ رکھیں، تے نمبر 2، کوئی مشکل دے پریشانی تے اوکھاوے صبر تو کم لویں، صبر تو کم لونا تیرے ذمے ہے، تے جنت جو تینوں میری بیوی بنا کے میں امن دلال نال کٹھے کرنا رب العالمین دا کم ہے۔ قرآن پاک دے لفظ، اے میرے تکڑے بیٹھے ہو، 4 شیاں عرض کرنی ہیں، یہ تو ہم 2 ہی شروع کی تھی، تھک نہ گیا وہ جو کیرے ٹائم دا واز شروع ہوئی بھائی شاہ تو بات دا اگو مولی صاحب تو ہن جان لائی پیے چھوڑیں گا، ہن ایک یہ بھائی اب تمہاری مرضی ہوگی تو میں گوگل ٹور۔ سورت دا نام سورت البقرہ، یہ دوسرا پارہ میرے سامنے، فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ آیت نمبر 153۔ ایمان والو کوئی تکلیف دے مصیبت آوے اللہ تو مدد منگو صبر دے ذریعے، تے نمبر 2 صلاۃ، نماز پڑھ کے بھی اللہ تو امداد منگو۔ صبر کرنا تہاڈا کم ہے، ان اللہ مع الصابرین، اللہ دی امداد صبر کرن والا دے نال ہوندی ہے۔ اے مسئلہ سن کے نو سارے دوست بزرگ بھائی، رونا منع نہیں شریعت وچ، اے سارے دوستوں دی بڑی کمزوری ہے۔ کوئی فوتگی ہو گئی تے اگلے رونا کے رو نہیں، کیوں بھائی رونا دے ہو؟ اگر رونا شریعت وچ منع ہوندا 40 سال یعقوب علیہ السلام بیٹے دی جدائی کیوں روندے رہے؟ رونا شریعت وچ منع ہوندا آمنہ دے نال کیوں روندے رہے؟ رونا منع نہیں، گریبان پاڑنا تے وال پٹنا تے اپنے سر وچ مٹی تے سواہ پاونا، چیخا مارنا، ہائے ہائے کرنا، اے شریعت وچ منع ہے۔ آنسو بہانا منع نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دا تیسرا پتر حضرت ابراہیم علیہ السلام دے نام مبارک ہوتے ہیں، آپ نے نام ابراہیم رکھا ہے۔ 7 سال عمر حاصل آپ نے اطلاع بھیجی گئی، آپ نے بیٹے ابراہیم تے آخری وقت آ گیا ہے، چھیکڑ دے گہرے نو پانی لگا کھلوتا ہے، آپ پہنچے جلدی جلدی، معصوم فوت ہونے والے بیٹے نو چاہیا نے تے رو پین آپ دے آنسو معصوم بچے دے چہرے تے ڈھامن لگے۔ حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ بول پے، حضرت تساں روندے پے ہو، تواڈے آنسو دے پین۔ قال النبی صلی اللہ علیہ وسلم القلب يحزن والعين تدمع ولا نقول الا ما يرضى ربنا۔ آپ نے فرمایا حضرت عبد الرحمن کیویں نہ رواں، اے تیسرا بیٹا میرا فوت ہوندا پیا ہے، اکھیاں وچ آنسو جاری ہی نہ، دل وچ بڑا صدمہ تے غم ہے، لیکن زبان نال او گل کرے ساں جس نال اللہ راضی ہو منجے۔ انہیں روندیاں روندیاں بیٹے روئے کے فرمایا نے انا بفراقک یا ابراہیم لمحزونون،
صلی اللہ علیہ وسلم پتر ابراہیم میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تیری جدائی دا بڑا صدمہ ہے. آنسو تو اشارہ کیتے آپ نے فرمایا انہا رحمت او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اے آنسو تاللہ دی رحمتن آنسو وہانا منع نہیں شریعت وچ. قال النبی صلی اللہ علیہ وسلم من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ فلیس منا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. مصیبت یہ صدمہ آئے موت فوت ہو گئی ہے کہ بندہ منہ تے چاٹا مارے منہ تے تھپڑ مارے اپنے گریبان پھاڑے تے انہیں وین کرے جویں جاہلیت دے دو بھی لوگ وین کرے نے انہیں چیخا مارے ہائے ہائے کرے. آپ نے فرمائے سے بندے دا میں آمنہ دلال دی امت نال کوئی تعلق نہیں. اسلام دے اندر صبر ہے صبر. تے بھی سن لگے سارے دوست جیرے شہید کربلا حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ عصم منن والے ہیں. سادہ حضرت حسین رضی اللہ تعالیٰ بھی صابر رہی جس نے اپنے خون سے عالم کو دھویا. وہ حسین جو دیکھتی آگ کے شعلوں پہ سویا. وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا. وہ حسین جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا. وہ حسین جس نے اپنے بچوں کو دے دی سخاوت. وہ حسین جس نے ہنس کے پی لیا جام شہادت. وہ حسین واہ حسین. سنیا کیا کھڑا ہے نہیں یہ حضرت حسین نال محبت رکھے تو صرف وہ بولو سنیا کیا کھڑا ہے واہ حسین واہ کیا کھڑا ہے واہ حسین واہ حسین. اب تک گلفشاں ہے تیری ہمت کا باغ جس نے اپنے بچوں کو دے دی سخاوت. وہ حسین جس نے ہنس کے پی لیا جام شہادت. وہ حسین واہ حسین. اب تک گلفشاں ہے تیری ہمت کا باغ آندھیوں میں جل رہا ہے اب تلک تیرا چراغ. دنیا دی محبت دل وچ نہیں رکھنی. تے نمبر 2 تکلیف تے پریشانی آوے صبر کرنا ہے. نمبر 3 صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا کل واسطے یہ گل ہن بڑی اوکھی ہے. کل واسطے کھاون پیون دا سامان بھی جمع نہ پئی رکھے. یہ بہت اچھا درجہ ہے. اصل تک کمزور لوگ ہیں کلوٹیاں ساریاں بھریاں پئیاں پتہ اگلے سال کے بننے بھائی کلوٹی بھر رکھو. ہم نے فرمایا حضرت عائشہ میری بیوی بن کے رہنے جنت دی کل واسطے سامان جمع نہ کرے کھاون پیون دا. کیوں 12واں پارہ سورت دا نام سورت ہود. اے میرے سامنے سورت ہود کھلی ہوئی ہے. فرمایا وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین. پہلی آیت ہے 12واں پارہ سورت ہود. انسان کا انسان رہ گئے جتنی بھی بے زبان مخلوق ہے ساری مخلوقات دا روزی تے رزق میں اللہ نے اپنے ذمے لے لیا ہے. امام رازی رحمۃ اللہ علیہ نے لکھے تفسیر کبیر وچ حضرت موسیٰ علیہ السلام اپنی بیوی نو نال لے کے جا رہے ہیں مصر دی طرف. بیوی نو درد ذہن شروع ہو گیا بچے علی تکلیف ولادت علی سردی دا موسم. موسیٰ علیہ السلام رستہ بھی بھول گئے. قرآن پاک دے لفظ
اس قال لأہلہ امکثوا انی آنست نارا. اے میرے سامنے 16واں پارا سورت نام سورت طٰہٰ، اے میں انگلی رکھی ہوئی ہے، یہ آیت نمبر 10. اگر نظر آئینے تے رات دا سفر موسیٰ علیہ السلام نے کیتا ہی غیرت دی وجہ توں بیوی میرے نالے اس وجہ تو رات دا سفر کرے نا تاکہ میری بیوی تے کہیں پرے بندے دی نظر نہ پوے. اے بھی عقیدہ رکھنے میں سمے سارے دوستان دل وچ ساری امت دے بندہ دی غیرت جمع کرو، پیغمبر دی غیرت دا مقابلہ نہیں ہو سکتا. اور میں نے حدیث پاک یاد آ گئی ہے کہ آئی ہونے یاد ہے تو سا اجازت دے سو تو میں چھوڑے سا نہیں تو سا نراض ہو گئے نراض ہو گئے صبح اور تو سا دوبارہ میں نہ بولے سو مولی صاحب تا کوڑے کوڑے مسئلے بیان کرے گئے اس نے نہیں چھڑنا. مسلمانوں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا لا يدخل الجنہ، او بندہ جنت دے اندر داخل نہ ہو سی الدیوس. صحابہ کی دی حضرت دیوس کون ہے جس نے جنت داخل نہیں ہونا؟ آپ نے فرمایا دیوس وہ بندہ ہے جس نے اپنی عزت تے غیرت نہیں آندی. میری دھی بہن کیڑے پاسے آندی پئی ہے، کیڑے پاسے جا رہی ہے، میرے گھر کون آ رہے ہیں کون جا رہے ہیں، میری بیوی میری دھی تے بہن کس نال گلاں کرے دی پئی ہے کس نال نہیں. آپ نے فرمایا جس نے اپنی عزت تے غیرت نہیں آندی اس بندے جنت دے اندر داخل نہیں ہو سکتا. اسلام سانو غیرت سکھائیے، سارا دین غیرت والا دین ہے. موسیٰ علیہ السلام بھی رات دا سفر کیتا ہے بیوی نو نال لا کے غیرت دی وجہ توں اگ نظر آئی نے بیوی نو فرمان لگے تو اتھے ٹھہر، پیچھے بھی نہیں جاونا اگے بھی نہیں جاونا، میں اگ لگن جا رہا ہوں. کیونکہ بچے دی ولادت والی تکلیف شروع ہو گئی ہے. ایسے موقع تے عورت نو گرمی دی ضرورت ہوندی ہے. ہن سردی دا موسم ہے تے اگر آگ جلاون والے لوگاں نے اگ مینوں نہ دتی انہاں نوں آکھاں کم از کم رستہ بھول گئے سانوں رستہ تے دسو جا. اللہ دی قدرت جیلے ویلے اگ دے قریب پہنچے درخت نوں اگ لگی ہوئی آئی، جیویں جیویں اگ زیادہ پھڑک دی گئی ہے درخت دنیا زیادہ ساواں ہوندا گیا ہے. یہ کیا اب زیادتی ہوتی ہے درخت زیادہ ساواں ہوندا میں نے آواز یہ انی انا ربک، میں رب تیرے نال گلاں کرن لگا. اللہ موسیٰ علیہ السلام تے نبوت عطا فرمائی، لمبا قصہ ہے. سب والا معجزہ بھی عطا کیتا، ہاتھ والا معجزہ بھی عطا کیتا، چھوٹا سٹو تے وہ سب بننے میں اللہ دے حکم نال ہاتھ بغل دے اندر پا کے کڈھو. جیویں سورج کی روشنی ہوندی ہے کیا چیز ہے اس تو بھی زیادہ سورج تو زیادہ روشن ہاتھوں بننا ہے. نبوت مل گئی، معجزات مل گئے. فرمایا میرے پیارے کلیم اذهب الى فرعون انه طغى. اے میں حوالہ کھولی بیٹھا، آیت دا نمبر ہے 24. ہن فرعون دے دربار میں جاؤ، میں اللہ دی توحید دا مسئلہ بیان کرو. حضرت موسیٰ علیہ السلام دے دل وچ سوچ آئی جے میں فرعون دے دربار چل ونجاں پچھو بیوی دا کیا بنسی. آخر کھاون ہے پیون ہے روٹی پانی ہے، اللہ تا دل دے حال جان دے. اللہ فرمایا میرے پیارے پیغمبر تواڈے ہاتھ دے اندر کیڑی شے؟ اللہ سوٹا ہے. فرمایا پتھر دے مارو نا. موسیٰ علیہ السلام پتھر دے سوٹا مارا، پتھر ٹوٹا وچوں ہور پتھر نکل آیا. اللہ فرمایا اضرب بعصاک الحجر، اس دوسرے پتھر دے بھی سوٹا مارو، اس سے
سوٹا مارا دوا پتھر ٹوٹا وچ اتریا پتھر نکل آیا اللہ فرمایا تیسرے پتھر دے بھی سوٹا مارو تیسرے پتھر دے سوٹا مارا نے تیسرا پتھر ٹوٹا موسیٰ علیہ السلام حیران ہو گئے تیسرے پتھر دے بھی جانے وچ ساوے رنگ دا کیڑا بیٹھا آئی ساوے رنگ دا پتا پیا کھاندا آئی اللہ نے کیڑے دی آواز موسیٰ علیہ السلام نو سنا دیتی او بے زبان کیڑا تیسرے پتھر دے وشکار درمیان ایک پردہ بیٹھا آئی سبحان من یرانی ویعرف مکانی ویسمع کلامی ویرزقنی ولا ینسانی شریکہ تو پاک میرا اللہ سبحان من یرانی شریکہ تو اللہ پاک یہ پتھر دے وچ پتھر پتھر دے وچ پتھر تیسرے پتھر دے وچ چالے دے اندر بھی مینوں ویکھدا پیا ہے تیسرے پتھر دے اندر بھی میری گل بات سندا پیا ہے تیسرے پتھر دے اندر بھی میری جگہ تو واقف ہے اللہ شریکاں تو پاک ہے جڑا اللہ تیسرے پتھر دے وچ بھی چالے وچ مینوں روزی پیا دیندا ہے تے اللہ مینوں بھلایا نہیں اللہ فرمائے میرے پیارے پیغمبر موسیٰ علیہ السلام میں اللہ تا تیسرے پتھر دے وچانے وچ بے زبان کیڑے نو روزیاں پیا دینا میں بھلایا نہیں تساں فرعون دے دربار چلے گئے تھوڑی بیوی نو میں کیویں بھلا سکدا فرعون دے دربار جا کے میں اللہ دی توحید دا مسئلہ بیان کرنا تہاڈا کم ہے تہاڈی بیوی دی روزی تے رزق دا انتظام کرنا میں اللہ کریم دا کم ہے ساڈے یقین کامل نہیں نا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ 4 کم کرے اللہ تینو جنت دے اندر میری بیوی بنا لے سی دنیا دی محبت دل وچ نہ رکھے تے نمبر 2 مصیبت تے پریشانی آوے صبر کرے تے نمبر 3 کل واسطے کوئی خوراک جمع نہ کرے روزی دا ضامن اللہ ہے تے نمبر 4 جیری شے ضرورت تو زیادہ ہوئے اللہ دے نام تے صدقہ کر چھوڑے ایک دن آپ صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دے حجرے وچن کسے صحابی نے ذبح کیتی ہوئی بکری بھیج چھوڑی حضرت یہ تواڈے واسطے تحفہ ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ ایک اٹھی ہوئی ذبح کیتی ہوئی بکری کسے صحابی نے بھیجیے میں ذرا باہر جا رہا ہوں جتنا بھی بکری دا گوشت ہے اللہ دے نام تے تقسیم چا کر میں تھوڑی دیر بعد واپس آ رہا ہوں آپ فرماون تو بعد چلے گئے تھوڑی دیر بعد واپس آئے فرمایا نے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بکری دے گوشت دا کیا بنا حضرت عائشہ کی حضرت سارے دا سارا گوشت میں اللہ دے نام تے غریباں مسکیناں تقسیم کر چھوڑے ایک چوڑی بچی پئیے ایک ٹانگ چوڑی اے بچی پئیے اے تساں چکھڑیے تے میں چکھڑیے آپ نے فرمایا نا نا حضور صحیح فرمایا نا نا اے ٹنگ نہیں بچی پئی اے چوڑی نہیں بچی پئی حضرت عائشہ اے نہیں بچی پئی اے تا تیں چکھڑیے تے میں چکھڑیے اصل او گوشت بچہ بھی ہے جہاں اللہ دے نام تے تقسیم کر چھوڑائی ثواب تمہیں مل رہا ہے جہاں اللہ دے نام تے دے چھوڑا ہے آپ نے فرمایا دنیا دی محبت دل وچ نہ رکھے مصیبت آوے تا صبر کرے کل واسطے خوراک جمع نہ کرے جیری شے فالتو ہوئے اللہ دے نام سے صدقہ خیرات کر چھوڑے اللہ تے حضرت عائشہ نو جنت ہی میری بیوی بنا رہے سی حدیث کی کتابوں میں کہ ساری زندگی حضرت عائشہ نے 4 گلاں سے پر کیتا اللہ قبول فرماوے اللہ کریم میزبان دوستاں دی محنت تے کوشش قبول فرما کے آخرت دی بخشش تے نجات دا ذریعہ بناوے جن تواڈے سارے دوست صحابہ بیمار ہیں
اللہ سارے بیماروں کو صحت کاملہ نصیب فرما، پریشان حال لوگوں دیا پریشانیاں دور فرما، جو حاجت مند ہیں انہاں دی جائز حاجات پوری فرما، جڑے اہل ایمان دنیا تو ٹر گئے ہیں اللہ سارا دی مغفرت کاملہ فرما، اہل محلہ نو مسجد آباد رکھن دی توفیق عطا فرما۔ اللہ جتنے بھی دوست بزرگ اتنی رات گئے تک ساری معروضات سنتے رہیں، اللہ سارے دوستان دی جان مال عام روح عزت اولاد رزق مزید برکتہ نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ۔